بس نام دا امتی صدا بیٹھے ہیں جیدی لگنا تخت جلالے کیڑے دکھے سوں رب کو امالے جیدی لگنا تخت جلالے کیڑے دکھے سوں رب کو امالے مالات دولت ہرس چی آکے رب دے کمو بھولا بیٹھے ہیں بس نام دا امتی صدا بیٹھے ہیں بس نام دا امتی صدا بیٹھے ہیں جیڑا نہیں پڑھتا رب دی نمازے سمجھو اونتے اللہ ناراض جیڑا نہیں پڑھتا رب دی نمازے سمجھو اونتے اللہ ناراض ایک نماز دی معافی نہیں ملنی بننے نمازاں چکا بیٹھے ہیں بس نام دسو غلطیاں سارے وچ ہن کے کہنی ہیں جی بس نام دا امتی صدا بیٹھے ہیں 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 جو آویدہ محرم زانے بستر ملکن دے انسان آندہ پہ رمضان روزے رکھسو انشاءاللہ ارادہ ہے سارا نا سارے ہوتے فرض ہیں انشاءاللہ سارے رکھسو ہاتھ کھڑے کرو جی روزے رکھسو سارے ماشاءاللہ اللہ انہاں دے واسطے آسان فرما جے ہاتھ کھڑے کی دے تو دے تھا کھڑے ماشاءاللہ جو آویندہ محرم زانے بستر ملکن دے انسان جو آویندہ محرم زانے بستر ملکن دے انسان رب دی رحمت تو کند کر کے حد دویاں چا بیٹھے ہیں بس نام دا امتی صدا بیٹھے ہیں بس نام دا امتی صدا بیٹھے ہیں نبی سونے دا اے فرمانے گھر نہ بلاؤ دھیاں جوانے نبی سونے دا اے فرمانے نبی سونے دا اے فرمانے گھر نہ بلاؤ دھیاں جوانے ساری کیری حالت ہے توجہ کریں ساری تے میری تواری ساری کیری حالت ہے اگر ایک گال کے کو سخت لگے تو سمیں کو دعا کر چھوڑیں چلو حق میں لکھے تو حق آدھا پیاں کو جھوٹ نہ بولیں دا پہ توجہ کریں نبی سونے دا اے فرمانے گھر نہ بلاؤ دھیاں جوانے چالی سالوں مردی چالی سالوں مردی دیکھے دھرتے رسا بیٹھے ہیں بس نام دا امتی صدا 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 بیٹھے ہیں مادی شاندو تے میں لکھن پڑھتا توارے سامنے تے پہلے دعا کرے ساں کہ اللہ پاک دی ذات جانے والے دین فوت ہو چکن اللہ انہاں کو کروٹ کروٹ جنت دے باغ اور جنت وچ تے قبر دے وچ راحت نصیب فرماوے اور قبر دے منظر آسان فرماوے تے جانے والے دین زندہ ہیں اولاداں کو انہاں دی اللہ پاک خدمت کرن توفیق عطا فرماوے میں دعا منگدا ہاں شال جگتے وچھڑن کے تو نا ماما ہاتھ چاہ کے تو سا کیا کرنا ہے آمین شال جگتے وچھڑن کے تو نا ماما ہر دم سر تے رحمن ماما دے چھاما ہر دم سر تے رحمن ماما دے چھاما ماں طرف دی خاص عنایت ہو دی ہے ماں طرف دی خاص عنایت ہو دی ہے
سبحان اللہ توری چستی نہیں بھول دے نہیں او ماں دے بچڑے گفتارا ہر دم سر تے رہن ماں دے چھاوا ماں دے دعاواں ہر مشکل وچ نال ہوندن ماں دے دعاواں ہر مشکل وچ نال ہوندن توجہ ماں دے دعاواں ہر مشکل وچ نال ہوندن ماں دے دعاواں ہر مشکل وچ نال ہوندن محروم نہ کر دو ماں دی دعا تو رب سایاں ہر دم سر تے رہن ماں دے چھاواں گھر ویران ہوویں دن جے ماں مر جاوے گھر ویران ہوویں دن جے ماں مر جاوے یہ پتہ اس ویلے لگتا ہے جنہیں ساکو لگی ویندی ہے تھا جنہیں بندہ گھر بڑے تے اماں نہ ہوئے نا تے پہلے سارے الفاظ ہوندے نہ بیوی دا حال نہ بچن دا حال سب تو پہلے سوال اماں کی تھے اماں کی تھے یہ سوال ہے ہاں گھر بھی